حشر دے دن دل سخت گھبراونا پینا تے بائی دوست کام نہیں آمنا روزہ تے قرآن آوے ہائے روزہ تے قرآن آوے جاوے جند گولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا روزہ تے قرآن آگے بندے آگے برائینا مول نہیں پہ جائے گا روزہ تے قرآن آگے بندے آگے برائینا اسی تیرے یار حساں کوئی غم کھاوینا مولا دے کول جا کے روزہ پہلے بولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا روزہ آکے مولا انہیں قدر میرا پایا سی یاری لا کے میرے نالے دغا نہ کمایا سی رکھ کے تے روزہ کم کیتا نہ فضول دا ماہ رمضان آیا بخش دے خدایا انو رحمتاں دے نال تو بخش دے خدایا انو رحمتاں دے نال تو کر لے قبول اللہ بڑا ذوالجلال تو آ کے قرآن پھیرے او یاری لالو آ کے قرآن پھیرے مولا تائیں بولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جو